یار دی فرمائش پوری کر دیاں مینوں لئی نہ پھیرو اینا شہران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ مینوں لئی نہ پھیرو اینا شہران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ میریاں لگیاں ازل دیاں توڑیو نہیں میرا موس سونے والوں موڑیو نہیں کیوں پیارین دیو اوے مینوں دے پیران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ اوے دل کردا اے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدے نہ اداس ہوواں لکھیا جاواں ہائے لکھیا جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ میں تے کال اللہ کالا رسول منیاں شرک و بدعت والے بتوں میں ہتھی پنیاں اوے شر چھڈ کے تے حصہ لے خیران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ نعرہ تکبیر ارون یاسر صاحب ارون یاسر نعرہ تکبیر نعرہ تکبیر ایک میرے یار دی فرمائش بابا سمسام دے شیر بیت اللہ بابا سمسام باران لگا دے بیت اللہ چھ دے رو پیا آندے اللہ شاید ہون میتھوم آیا نہیں جانا بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا اوے چودری بیٹھے ہو سردار بیٹھے ہو اوے تگڑے تے ماڑے ہو پیسیاں دی گل نہیں اوے بندہ بیت اللہ جو نکل دے اپنے آولے ویکھ دے پتہ نہیں زندگی نے وفا کرنی ہے کہ نہیں بابا سمسامی تارو پیاسی آندے اللہ شاید ہون میتھوں آیا نہیں جانا بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل بھی تے میتھوں منایا نہیں جانا اے جدوں ویندائے کر دے حج دی تیاری اگوں کھامبلاواں کے صدے تے ماراں ڈاری اے نوری مکے مدینے دی باری والا ماں کیویں والایا نہیں جانا اللہ پہ دیتے ایک احسان کر دے اللہ پہ میرے تے ایک احسان کر دے میرے مکے رہن دے انتظام کر دے حکومت آیا نوم اے فرمان کر دے اس نو نہ کٹو اس تو جایا نہیں جانا سرکار نے آکھیا جے چاندے واللہ استان دین لوکانو معاف کرو کسے کو غلطی ہو جائے اللہ واسطے معاف کر دیو اللہ اچیاں کر دے گا اللہ سب نو اللہ ہر مسلمان نو استان نصیب فرما دے اللہ اس مرکز نو قیامت تک آباد فرما دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین